الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. اللهم طهر قلوبنا من النفاق وأعمالنا من الرياء وألسنتنا من الكذب وأعيننا من الخيانة. إنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. قرآن پہ ایمان ہے ہم سر بھی کٹا دیں گے. قرآن پہ ایمان ہے ہم سر بھی کٹا دیں گے. یہ جان فدا ہوگی ہم زر بھی لٹا دیں گے. قرآن کی محبت جو امت کے دلوں میں ہے
قرآن کی محبت جو امت کے دلوں میں ہے، اغیار کے آنگن میں ہم پڑھ کے سنا دیں گے۔ قرآن پہ ایمان ہے، ہم سر بھی کٹا دیں گے، یہ جان فدا ہوگی، ہم زر بھی لٹا دیں گے۔ قرآن مقدس کو، قرآن کے پاروں کو تم اس کو جلاؤ گے، ہم اس کو جلا دیں گے۔ قرآن مقدس کو، قرآن کے پاروں کو تم اس کو جلاؤ گے، ہم اس کو جلا دیں گے۔ قرآن پہ ایمان ہے، ہم سر بھی کٹا دیں گے، یہ جان فدا ہوگی، ہم زر بھی لٹا دیں گے۔ یہ جان فدا ہوگی، ہم زر بھی لٹا دیں گے۔ ہر گھر میں تلاوت ہے، ہر گھر میں تلاوت ہے، محفوظ ہے سینوں میں۔ ہر گھر میں تلاوت ہے، محفوظ ہے سینوں میں، تم اس کو جلاؤ گے، ہم پڑھ کے سنا دیں گے۔ قرآن پہ ایمان ہے، ہم سر بھی کٹا دیں گے، یہ جان فدا ہوگی، ہم زر بھی لٹا دیں گے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات واسطے، جیڑا اللہ پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، غوث اعظم، غوث پاک دستگیر ہے۔ درود و سلام امام الانبیاء، امام الرسل، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، میرے اور تساں دے دل دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے، میرے محترم بھائیوں، بزرگوں، ساتھیوں، نوجوانوں، سننے والی معززات، مکرمات، محترمات، پردہ نشین ماں بہنوں، خداوند باری تعالیٰ دا نہایت ہی فضل و کرم ہے کہ جس رب دی خاص مدد اور توفیق نل اودے کر دے اندر جمع ہوئے ہیں۔ دعا کرو اللہ تعالیٰ ساڑا سارے اندہ اتھے مل کر کے بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ عید الاضحیٰ دے دنہ دے اندر قرآن مجید، فرقان حمید، سویڈن دے اندر نظر آتش کیتا گیا، ایدی بے حرمتی کیتی گئی۔ یاد رکھنا کافران دا معمول یہ شروع تو چلتا آ رہا ہے۔ کافر سمجھ دینے کہ ایک کتاب قرآن مجید انہوں اگر مسلمانہ سمجھ لیا، عمل کر لیا تے دنیا دے اندر کفر مٹ جائے گا، اسلام غالب آ جائے گا۔ اسلام دے غلبے دے اندر سب تو اس وقت جیڑی چیز نو اپنے واسطے او خطرہ سمجھ دینے وہ قرآن مجید ہے۔ ڈاکٹر عافیہ صدیقی امریکہ دی جیل دے اندر او فرما دیا نے کہ میرے جدوں میں عدالت دے اندر جاندی
تے منو قرآن پاک دے اتے پیر رکھن تے مجبور کیتا جاندہ اور میرے سامنے اس قرآن پاک دے اوپر پیشاب کیتا جاندہ اور اس شروع تو لے کے کافر اس کتاب دی توہین کر رہے ہیں، بے حرمتی کر رہے ہیں۔ پیارے پیغمبر علیہ السلام دے دور پاک دے اندر اس قرآن پاک نو شاعر، مجنو، دیوانہ، نعوذ باللہ پاگل دا کلام آکھیا گیا۔ کہنے لگے اے شاعر دا کلام ہے، اے مجنو دا کلام ہے، اے پاگل دا کلام ہے، نعوذ باللہ ثم استغفر اللہ۔ اور ہالینڈ دے اندر ایسا کپڑا فروخت ہوندہ رہا جدے اوپر سورۃ الفاتحہ مکمل پرنٹ ہوئی سی، اور امریکہ دی ایک کمپنی نے جناب ایسا ایک کارڈ تیار کیتا جدے اندر قرآنی آیات نو ایک فریم دے اندر لیا کے تے برہنہ عورتاں دیاں تصویران دے اندر قرآن پاک نو لگایا گیا۔ میرے محترم بھائیو، کافر شروع تو یہ دی توہین کر دے آ رہے ہیں، یہ دی بے حرمتی کر دے آ رہے ہیں۔ کدی جناب انہوں واش روم دے اندر ٹیشو پیپر دے طور تے استعمال کر دیں، کدی انہوں جلان دے نے، کدی انہوں پھاڑ دے نے، انی نفرت کر دے نے قرآن پاک دے نال، انہا بغض رکھ دے نے قرآن پاک دے نال۔ لیکن سوال اے پیدا ہوندہ ہے، کیا مسلمانہ دی محبت اس لیول دی ہے وے کہ انہا کافرانو جواب دیتا جائے کہ اسی اس قرآن نال محبت تو اڈی نفرت تو زیادہ کرن والے؟ جناب پاکستان دے اندر کی ہویا؟ پوری دنیا دے اندر 60 مسلمانہ دے ممالک نے، 2.25 ارب دے قریب مسلمان نے، 80 لاکھ آرمی ہے سارے مسلمانہ دی، لیکن جدوں میں قرآن پاک دی بے حرمتی کیتی جاندی ہے مسلمانہ دی طرفوں کنا کو احتجاج ہوندہ ہے؟ کوئی اپنے سیاسی مقاصد حاصل کرنے واسطے جناب اگر اعلان کر دے تے پاکستانیاں دے اندروں یا مسلمانہ دے اندروں کنے کو لوگ نے جڑے قرآن پاک نو سینے نہ لگا کے دنیا دے کافرانو پیغام دیندے نے کہ مر جاواں گے، کٹ جاواں گے، کچھ نہ روے، لیکن قرآن دی بے حرمتی نہیں ہون دیاں گے۔ دسو کنہ کو احتجاج ریکارڈ کروایا گیا؟ ساڑھی اس قرآن دے نال محبت کنے کو ہے؟ مسلمانوں کافر بھی نبض چیک کر لیندہ ہے کہ اینا مسلمانہ دی اس قرآن دے نال کنی کو محبت ہے، اور اس قرآن پاک دے نال اینا دا کنہ کو لگاؤ ہے۔ اس قرآن نو ایک کنہ کو سکھ رہے نے، کنہ کو سکھا رہے نے، کنہ کو ایدی تعلیم دلا رہے نے، کنہ کو تعلیم دے رہے نے، کنہ کو ایدے واسطے اپنا وقت لگا رہے نے، اپنے بچیاں نو ایدے واسطے محنت کروا رہے نے، اور کنہ کو اس قرآن دے اندر جو لکھے او دیتے عمل کر رہے نے۔ کافر سارا کچھ جاندہ ہے۔ اس واسطے سب تو ضروری چیز اللہ تعالیٰ نے قرآن مجید نو نازل کیتا ہے تے اس رب نے ایدی حفاظت دا ذمہ بھی اٹھایا ہے۔ اللہ نے ایدی حفاظت کرنی ہے، لیکن ساڑھے واسطے جو ضروری ہے اس قرآن پاک دیتے ایمان لیان تو بعد، انہوں سکھن تو بعد، انہوں سکھلان تو بعد ایدے اوپر کما حقو عمل کیتا جائے۔ اسی کنہ کو عمل کر رہے ہیں؟ اسو ایدنال کنہ کو جڑے ہیں؟ ساڑھا ایدنال کنہ کو ناتا تے رشتہ تے تعلق ہے۔ اللہ اکبر و کبیرہ۔ دنیا دے اندر آج جڑا بندہ انگریزی بول دا ہے اسی سمجھنے ہیں بڑا پڑھیا لکھیا ہے۔ اسی اپنے بچیاں نو انگریزی پڑھان دی کوشش کرنے ہیں، میرا بچہ فر انگلش بولے، فر انگریزی دے اندر بات کرے، لیکن ساڑھی یہ توجہ کیوں نہیں کہ ساڑھا بچہ قرآن دا اچھا کاری بن جائے،
قرآن دا عالم بن جائے، قرآن سکھن والا تے سکھان والا بن جائے، قرآن دی تعلیم دین والا بن جائے، قرآن دا جناب علم بردار بن جائے، قرآن دی نال محبت کرنے والا بن جائے، لوگاں نو قرآن دی محبت دے اوپر کھڑا کرنے والا بن جائے، ساڈی ترجیحات دے اندر شامل ضرور ہے لیکن بہت کم شامل۔ اس واسطے آئیے میرے پیغمبر علیہ السلام دے صحابہ نے اس قرآن پاک نال اسی بھی قرآن سننے ہیں تے نبی پاک دے صحابہ بھی قرآن سن دے، لیکن انہاں دے عمل کرن دا کیویں دا طریقہ ہے تے ساڈا عمل کرن دا کیویں دا طریقہ ہے، اسی کیویں عمل کرنے ہیں تے نبی پاک دے صحابہ جدو قرآن سن لیندے کیویں عمل کردے سن۔ آئیے توجہ کیجئے، اپنی اصلاح کیجئے اور اپنے اندر جیڑیاں کمیاں کوتاہیاں نے دعا کرو اللہ سانو سارے نو انہاں دی اصلاح کرن دی توفیق عطا فرمائے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک صلی اللہ علیہ وسلم تے اللہ رب العالمین نے قرآن نازل فرمایا، اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ مسلمانوں، اللہ نے کتاب نازل کی تھی قرآن پاک، میرا اللہ ایدی حفاظت کرے گا، لیکن ساڑھا حق کی بندہ ہے، اسی انہوں پڑھئے بھی، اسی ایدی تلاوت بھی کریے، سانو ایدی اندر جو حکم آگیا من وعن انہوں من لئیے، اپنی زندگیاں دے اندر انہوں معمول بنا لئیے، ساڑھا کم اے ہوئیے، باقی کافرانو علم ہو جانا چاہی دائے، اسی جنی توہین کرنے مسلمان قرآن نال انہیں پیار کر دینے، اسی جنی ایدی بے حرمتی کرنے مسلمان انہاں زیادہ ایدی نال محبت کر دینے، انہاں زیادہ انہوں پڑھ دینے، انہاں زیادہ اپنے بچیاں نو قرآن دا کاری بنا دینے۔ اللہ اکبر، اللہ اللہ رب العالمین دی کتاب قرآن پاک ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تعالیٰ نے اس قرآن پاک نو شفاعت کرنے والا بنایا ہے، ایدی سفارش قبول کیتی جائے گی۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ رب العالمین دی عدالت دے اندر ایک قرآن گواہی دوے گا کہ اللہ اے تیرا بندہ عمل کردہ رہا، اللہ اے تیرا بندہ منو پڑھدہ رہا، اے اللہ تیرا بندہ منو کما حقو سمجھدہ رہا، میرا اللہ اس قرآن دی سفارش قبول کر کے اپنے بندے نو جنت دا داخلہ عطا کر دیں گے۔ لیکن دوسری سائڈ تے ایک قرآن ساڑھے خلاف بھی گواہی دے سکتا ہے، ایک قرآن ساڑھے خلاف بھی کھڑا ہو سکتا ہے۔ ایک کائنات دے ربا میں تیرا کلام اللہ سونیا میں تیری طرف نازل ہون والا، میں ادھے کل گیا بھی ساں، منو انہیں رکھیا تے بڑے سونے طریقے نال، لیکن انہیں منو پڑھیا بھی نہیں، میرے تے عمل بھی نہیں کیتا، اللہ سونیا انہیں منو چھنڈ دیتا۔ اللہ رب العالمین ایدی گواہی قبول کر کے اللہ تعالیٰ دوسرا عمل جناب دوسرا رستہ جہنم دے اندر بھی پیج سکتے نے۔ اس صحیح حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آقا فرماتے نے ترکت فیکم امرینی، میں تواڈے اندر دو چیزاں چھڈ کے جا رہے ہاں، جنی دیر تک انہاں دونوں چیزاں نو تسی مضبوطی نال پکڑے رکھو گے اللہ رب العالمین دی ہدایت تے رہو گے، تسی راہ راست تے رہو گے، تسی کدی گمراہ نہیں ہو سکو گے۔ فرمایا کتاب اللہ، ایک اللہ دی کتاب قرآن پاک ہے، و سنت نبی تے دوسری میری سنت ہے، جڑا انہاں دونوں چیزاں نو پکڑے رکھے گا، انہاں تے عمل کیتی رکھے گا، اللہ رب العالمین کدی بھی انہوں گمراہ نہیں ہون دیں گے۔ او
او بندہ کدی بھی گمراہ نہیں ہوئے گا اللہ اکبر اللہ تے دوسری حدیث سے میرے پیغمبر دی آقا فرماتے نے سنو کائنات دے لوگو فرمایا اللہ رب العالمین زید بن ارقم رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے فرمایا اللہ و انی تارکن فیکم ثقلینی فرمایا اے میرے صحابہ دی جماعت میں تواڈے اندر دو بڑیاں عظیم چیزاں چھڑ کے جا رہے ہاں دو بہت بڑیاں چیزاں چھڑ کے جا رہے ہاں اللہ دے سونے پیغمبر کیڑیاں چیزاں نے فرمایا احدہما کتاب اللہ انہاں دونوں دے اندر ایک چیز اللہ دی کتاب ہے تے اگے میرے پیغمبر نے فرمایا ہوا حبل اللہ ہوا حبل اللہ اللہ دی کتاب اللہ دی رسی ہے اللہ دی رسی ہے اللہ دی کتاب اللہ دی رسی ہے فرمایا من اتبعہ جیڑا اس کتاب دی پیروی کرے گا کانا علی الہدا او بندہ ہدایت تے رہے گا جیڑا ایدی پیروی کرے گا او ہدایت تے رہے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ومن ترکہ جیڑا اس رسی نو چھڑ دوے گا کانا علی ضلالہ او بندہ گمراہی دے اندر چلا جائے گا او بندہ راہ راست تو بٹک جائے گا او بندہ گمراہی دے اندر چلا جائے گا اندھیریاں دے اندر چلا جائے گا بٹک جائے گا جیڑا بندہ اس کتاب قرآن پاک نو نہیں پکڑے گا پتہ چلیا ساڈی کامیابی ساڈی کامرانی ساڈی نجات اس قرآن پاک دے نالے اس قرآن پاک تو بغیر ساڈی نجات کوئی نہیں اس قرآن پاک تو بغیر ساڈی کامیابی کوئی نہیں اس قرآن پاک تو بغیر دنیا دے اندر عزت نہیں اس قرآن پاک تو بغیر آخرت دے اندر جنت نہیں مسلمانوں قرآن پاک دے نال انج دا پیار کریے کہ اللہ رب العالمین ساڈے تے راضی ہو کے سانو جنت دا داخلہ عطا کر دے وے قرآن دیاں ایتاں سن کے انج دا عمل کریے جویں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کر دے رہے اے توجہ کرنا غور کرنا ذرا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دے یار غار حضرت صدیق سب قید رضی اللہ تعالیٰ عنہ کون صدیق میرے پیغمبر علیہ السلام دے ہم سفر صدیق کون صدیق نبی پاک دا اس وقت ساتھ دین والے صدیق جدو مکہ دے اندر کوئی ساتھ نہیں سی دے رہا اینج کر کے چل دیاں امی جان سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ دے اوپر تہمتاں لگ گئیاں نے بہتان لگ گیا ہے انہاں بہتان لانا لیاں دے اندر میرے نبی پاک علیہ السلام دے صحابی ابو بکر جس بندے نو مہانہ خرچہ دین دینے مستات او دا نام ہے او دا انو خرچہ دین دینے او بھی ان اس تہمت لانا لیاں دے اندر موجود نے بہتان لانا لیاں دے اندر موجود نے اللہ اکبر اللہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کہندے نے واللہ لا انفقو علی مستا اللہ دی قسم آج تو بعد میں مستا نو خرچہ نہیں دوانگا بڑا دکھ ہویا بڑے پریشان ہوئے بڑے غمگین ہوئے کہنے لگے یار میں انو مہانہ خرچہ دین والا اے بھی انہاں دے نال شامل ہو گیا جنہاں میری بیٹی دے اوپر تہمت لگائی ہے جنہ بہتان لگایا ہے حضرت ابوبکر نے قسمہ اٹھا لیاں نے لو شہرہ سانسی والے ہو آسمانہ دا پروردگار منظر ویکھ رہا ہے اللہ نے قرآن بنا کے نبی پاک دے سینے پاک تے نازل فرما دیتا ہے فرمایا وَلَا يَعْتَلِي أُولُو الْفَضْلِ مِنْكُمْ وَالسَّعَةِ وَآتُوا أُولِي الْقُرْبَى وَالْمَسَاكِينَ وَالْمُهَاجِرِينَ فِي
سبیل اللہ ولیعفوا ولیصفحوا الا تحبون ان یغفر اللہ لکم واللہ غفور رحیم۔ نبی پاک علیہ السلام تے قرآن آ گیا ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے حضرت صدیق نو بلایا، اے صدیق اللہ دی طرف اے آرڈر آیا ہے جیڑے تواڈے اندروں کسے نو دے رہے نے، خرچ کر رہے نے، قریبی رشتہ داراں نو دے رہے نے، مساکین نو دے رہے نے، مہاجراں نو دے رہے نے، او اللہ رب العالمین دے رستے دے اندر دینا بند نہ کرو۔ اللہ کہندے نے کیا تسی پسند نہیں کر دے کہ اللہ رب العالمین اللہ تانوں معاف بھی کر دے وے، اللہ تواڈے تے رحم بھی کر دے وے، اللہ تانوں بخش بھی دے وے، اللہ تواڈے تے درگزر بھی کر دے وے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ کہندے نے اللہ دی قسم میں تے پسند کرنا وا میرا اللہ منوں معاف کر دے وے، میں تے پسند کرنا وا میرا اللہ میرے تے درگزر کر دے وے، میں تے پسند کرنا وا میرا اللہ میرے گناہاں نو بخش دے وے۔ اللہ اکبر۔ اللہ ایک سائیڈ دے اوپر بیٹی دے اوپر تہمت لگی ہے، تہمت لگان والا ہے، بہتان لگان والا ہے، اللہ دا آرڈر آ گیا ہے، قرآن دی ایت سن لئیے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اللہ دی قسم میں کدی بھی مستا دا خرچہ بند نہیں کرانگا، مستا دا خرچہ جڑا میں دے رہا سا میں کدی بند نہیں کرانگا، میں جاری کرن دا اعلان کرنا وا میں کدی بھی بند نہیں کرانگا۔ اے ہے نبی پاک دے صحابہ قرآن نال پیار کرن والے، قرآن نال محبت کرن والے، مسلمانوں اسی پورا قرآن سن جانے ہاں لیکن قرآن تے عمل نہیں کر دے۔ قرآن کہندے مسلمانوں جھوٹ نہ بولیا کرو، اللہ دی لعنت جھوٹ بولن والے اوپر، لیکن اسی جھوٹ بولی جا رہے ہیں۔ قرآن کہندے مسلمانوں سودی کاروبار نہ کرو، اے اللہ دے خلاف اعلان جنگ ہے۔ اسی کہنے ہیں چونکہ چنانچہ ادھر کی ادھر کی جب کے اب کے اسی سا زندگی نہیں گزاران گے، اللہ دے نال ادھر رسول دے نال اعلان جنگ کر دینے آؤ۔ قرآن کہندہ ہے مسلمانوں اپنی بیٹیاں نو وراثت دا حق دے دیو، ایدہ اے حق ایدہ اے حق، لیکن اسی اپنی بیٹیاں دے حق دے اوپر ڈاکہ ماری جانے آؤ، اپنی بیٹیاں نو صحیح وراثت دا حق ہی نہیں دیں دے۔ قرآن پاک نے سمجھایا لوگو اللہ تو علاوہ الہ نہیں، اللہ ہی سب کچھ عطا کردہ ہے، اللہ ہی رب العالمین پوری کائنات دا نظام چلاندہ ہے۔ ساڑھے تے کوئی مشکل وقت آئے اسی ڈاکٹران دی طرف، اسی جناب پیران فقیران دی طرف، دنیا دے لوگاں دی طرف دوڑنے اللہ دی طرف آندے کوئی نہیں۔ اللہ اکبر۔ اللہ اے ہے ساڑھا قرآن دے اوپر عمل کرن دا طریقہ، لیکن نبی پاک دے صحابہ دا کی طریقہ ہے؟ اے توجہ کرنا غور کرنا ذرا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دی مراد حضرت عمر بن خطاب، سب قیدیوں رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے کول جناب حضرت عمر بن خطاب دے کول ایک ایسا بندہ آیا، آگے کہندے اے عمر سانوں میں کدی کچھ دے دیا کر، تے جڑے فیصلے کرنا ہے انصاف نال کرے اگر۔ اللہ اکبر۔ اللہ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بڑا غصہ آیا، بڑا غصہ آیا، بڑا غصہ آیا۔ حضرت عمر نے فیصلہ کر لیا کہ انہوں سزا دیتی جائے۔ حضرت عمر بن خطاب دے کول ایک صحابی بیٹھے نے، وہ اللہ رب العالمین دے قرآن پاک دی تلاوت کر دینے۔ اللہ اکبر۔ اللہ دے قرآن دی تلاوت کر دینے۔ خذ العفو
خذل افوا وامر بالمعروف. اللہ رب العالمین دا آرڈر ہے کہ آؤ مسلمانوں معاف کر دیو, درگزر کر دیو, معاف کر دیو. بے شک اللہ تعالی معاف کرنے والے نو پسند کردا ہے. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ انہاں دے اوپر انہاں دے کول جدوں قرآن دی ایت پڑھی گئی ہے خذل افوا وامر بالمعروف واعرض عن الجاہلین. حضرت عمر نے ایک قرآن دی ایت سنیے کہ اللہ کہہ رہے ہیں میرے مومن بندیو, اللہ اپنے نبی نو کہہ رہے ہیں اے میرا سونا پیغمبر انہاں نو معاف کر دے تے انہاں نو نیکی دا حکم دے تے اے جڑے لوگ جاہلیت دے اندر گلاں باتاں کر جاندے نے نہ تو اعراض کر لیا کر. نبی پاک علیہ السلام نو اللہ نے آرڈر جاری کیتا ہے. اے صحابی رسول اے سارا عمل حضرت عمر دے سامنے بیان کر رہے نے. اے امیر المؤمنین اے اللہ دا حکم نبی پاک واسطے او عمر جنہ فیصلہ کر لیا ہے اس بندے دے بارے کہ انہوں سزا دیتی جائے گی, انہیں ایمی گل کر دیتی ہے, بے بنیاد گل کر دیتی ہے. اللہ نے اگے یہ بھی کہہ دیتا ہے وَأَعْرِضْ عَنِ الْجَاهِلِينَ. اے عمر جی اے بندہ جاہل ہے, اللہ کہہ رہے ہیں اے جاہلہ کو لو اراز کر لیو, انہاں جاہلہ تو بالکل اراز کر دیو, انہاں نو چھڑ دیو, انہاں نو سزا نہ دیو. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ صحابی کہندے انج ٹھنڈے ہو گئے, کہندے نے میں انہوں کوئی بھی سزا نہیں دینی, جدوں اللہ معافی پسند کردہ ہے میں عمر کیوں معافی پسند نہیں کرانگا, میں عمر کیوں معافی پسند نہیں کرانگا. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے نو چھڑ دیتا ہے. مسلمانوں آؤ نا سی سوچئے سال ہاں سال ساڑیاں لڑائیاں تے جھگڑے اللہ دا قرآن پڑھ کے دسی دائے انما المؤمنون اخواتن, او مومن آپس دے اندر بائی فاصلحوا بین اخویکم. مسلمانوں آپس دے اندر سلوک کروایا کرو, ایک دوسرے دے قریب کریا کرو, دور کرن دے اندر اپنا کردار ادا نہ کریا کرو بلکہ مسلمانوں قریب کرن دے اندر کردار ادا کریا کرو. نماز مسجد دے اندر پہلی صف دے اندر جناب اسی کٹھے پڑھنے آؤ لیکن دل دے اندر غصہ لے پھرنے آؤ, دل دے اندر جناب کوئی نہ کوئی گل لے کے پھرنے آؤ. آؤ نہ سنت نبی اپنائیے, قرآن دا حکم اپنائیے خذل افوا وامر بالمعروف واعرض عن الجاہلین. میرے پیغمبر علیہ السلام دے زیابانی قرآن دیئے تندوتے انج عمل کی دائے. اے توجہ کرنا غور کرنا ذراؤ, نبی پاک علیہ السلام دے صحابہ صفا جڑے مسجد دے اندر رہندے نے انہاں واسطے کھان پین دا انتظام کوئی نہیں. اللہ دے پیغمبر دے صحابہ اپنے کوئی چنگیاں کھجوراں لے آندا ہے تے کوئی ردی دیاں جناب ٹوکڑی دیاں کھجوراں جناب خراب کھجوراں لے آندا ہے, مسجد دے اندر لے آ کے لٹکا دیتیاں جاندیاں نے, چھڑی مار کے انہاں نو چاڑ کے صحابہ صفا استعمال کر لیندے نے. اللہ رب العالمین نو اے بات پسند نہ آئی, اللہ نے قرآن نازل کیتا, فرمایا یا ایھا الذین آمنوا انفقوا من طیبات ما رزقناکم. اے ایمان والے ہو میں اللہ نے تانوں جو دیتا ہے اے دے اندر چنگیاں چیزاں رب دے رستے دے اندر دیا کرو. اے جناب کم تر چیزاں, ردی والیاں چیزاں, خراب چیزاں رب دے رستے دے اندر نہ دیا کرو. صحابی کہندے مسجد دے اندر کھجوراں آندیاں سن, پھر بڑیاں پیاریاں آندیاں سن, سب تو اچھیاں کھجوراں آندیاں
سن مسجد دے اندر پھر اللہ رب العالمین دے حکم تو بعد اللہ نے قرآن نازل کیتا فرمایا لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون مسلمانوں انی دیر تک تسی اچھی تے افضل نیکی نہیں پا سکتے جنی دیر تک تسی اپنا سب تو چنگا مال اللہ کے راستے دے اندر خرچ نہیں کرو گے حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ نے اے اللہ دے قرآن دی ایت سنیے ایت سنن تو بعد نبی پاک کل آئے نے کہندے نے سونیا اے جڑا میرا پاگے منو سب تو چنگا لگ دائے میں اللہ دے راستے دے اندر دینا چاہنا واؤ میرے پیغمبر نے فرمایا اے ابو طلحہ اپنے عزیزوں اقارب دے درمیان انہوں تقسیم کر دے اللہ اکبر اللہ نے قرآن نازل کیتا ہے کہ اے مسلمانہ دیاں بیویاں آج تو بعد تسی دوپٹہ کرنا ہے تسا پردہ کرنا ہے اللہ رب العالمین دے قرآن دی ایت تو بعد موٹیاں چادراں اون دیاں چادراں نبی پاک دی صحابیات نے کٹ کے اپنے جسم دے اوپر لے لیاں نے اللہ اکبر اللہ نبی پاک مسجد جو باہر آئے انج کر کے دیکھیا نبی پاک دیاں صحابیاں مسجد دے بازار دے درمیان چل رہیاں نے مدینے دے بازار دے اندر درمیان دے اندر چل رہیاں نے آقا فرماتے نے اے خواتین اے عورتوں تواڈے چلن دی جگہ درمیان والی نہیں سیڈ تے ہو کے چلیا کرو صحابی کہندا جدوں اے اللہ دے پیغمبر دا حکم آ گیا ہے مدینے دے اندر عورتاں گلی دے اندر انج چلدیاں دیوار دے نال انج لگ کے چلدیاں کہ انہاں دے کپڑے دیوار دے نال کدی چمبڑ جاندے تے اٹک جاندے اے ہے اللہ رب العالمین دے حکم دی جناب اللہ دے حکم دی اے ہے اہمیت اللہ دے قرآن دی اے ہے اہمیت چونکہ چنانچہ نہیں کیتا میری مجبوری نہیں کیتا بلکہ اللہ دا جتے آرڈر آ گیا ہے اوتھے اللہ رب العالمین دا حکم مان لے آئے اللہ اکبر اللہ مدینے دے اندر اعلان کرن والا اعلان کردا ہے او مدینے دے مسلمانوں پہلے تواڈے تے شراب حرام سی آج تو بعد کائنات تے رب دا حکم آ گیا ہے اللہ رب العالمین نے تواڈے اوپر شراب نو حرام کر دیتا ہے حضرت ابو طلحہ انہاں دے گھر دے اندر شراب دی مجلس چل رہی ہے اللہ دا قرآن سنیا ہے انج کر کے پیالہ ہاتھ دے اندر پکڑیا ہے انج کر کے ایتھوں لگ کے ایتھوں تک دا فاصلہ کراس نہیں کیتا بلکہ پیالہ اوتھے ہی سٹ دیتا ہے انج کر کے بندے نو کہہ دیتا ہے اے جڑی شراب ہے مدینے دی گلی دے اندر بہا دیتی جائے اللہ دا حکم آ گیا ہے آج تو بعد شراب نہیں پیتی جائے گی اے ہے مسلمانہ دا قرآن منن دا انداز قرآن نال پیار کرن دا انداز قرآن نال محبت کرن دا انداز رب کعبہ دی قسمیں تائیں تے اللہ نے آکھا رضی اللہ عنہم و رضو عنہ اللہ اینا تے راضی اے اللہ تے راضی مسلمانوں اس وقت تو لے کے آج تک کافر اس قرآن دی گستاخی کر رہے نے کیوں انہوں نے پتہ ہے اے ہے مسلمانہ دی گائیڈ لائن اے ہے مسلمانہ نو صراط مستقیم تے لے کے آن والی اے ہے اسلام تے غلبے دا کم دسن والی اے ہے اللہ دے رستے دے اندر کٹ مر جان دی فضیلت بیان کرن والی کتاب او انہوں جلان دے نے کیوں صحابہ کرام نے ایک قرآن دی ایک آیت من کے اپنا تن من دن قربان کر دیتا لیکن قرآن تے آنچ آن دیتی قرآن تے آنچ نہیں آن دیتی اس واسطے کیا میرا تے تو اڈا ضمیر مطمئن ہے آج دنیا دے کافر قرآن نو جلان آج دنیا دے کافر اس قرآن پاک نو ٹیشو پیپر دے طور تے استعمال کرن کیا میں دے دوسری مطمئن کیسی اس قرآن پاک دے اوپر جی میں عمل کرن دا حق ہے ہمیں کر رہے ہیں اللہ اکبر اللہ اگر مطمئن تے زندگی دے اندر انشاءاللہ تعالی اللہ نے بہا
بہاراں دتیاں ہون گیاں اللہ بہاراں دوے گا آخرت دے اندر بھی اللہ بہاراں عطا کرے گا لیکن مطمئن نہیں تے پھر انج دا بننا پائے گا کہ اسی دنیا دے اندر اس کتاب دے اوپر عمل کرن والے انج دے بن جائیے کہ دنیا رشک کرے کاش اسی بھی قرآن پاک دل انج پیار کرن والے بن جائیے نبی پاک نے فرمایا دو چیزاں دے اندر حسد اسلام دے اندر ہے ہی نہیں لیکن دو چیزاں دے اندر رشک موجود ہے ایک قاری قرآن بڑی پیاری آواز نال قرآن دی تلاوت کر دے قرآن پڑھ دے ایک رشک کرن والا کر سکتا ہے اللہ منو تو اب پیاری آواز دے میں اللہ میں قرآن دا قاری بنا قرآن دا حافظ بنا میں تیرے قرآن دی انج تلاوت کرا ایک سخی بندہ اللہ دے رستے دے اندر مال خرچ کرن والا اے بندہ رشک کر سکتا ہے اللہ سونے اے اپنے بندے نو اینا مال دیتا ہی کہ تیرے رستے دے اندر خرچ کیتی جاندہ ہے اللہ سونے منو بھی مال دے کہ میں تیرے رستے دے اندر خرچ کرنا رشک کرن والے دو چیزاں تے رشک کر سکتے نہیں آؤ انج دے بن جائیے کہ دنیا ساڑھے تے رشک کرے کہ اللہ انج دا قاری بنا دے اللہ انج دا سخی بنا دے اللہ اکبر اللہ اے توجہ کرنا غور کرنا ذرا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام تشریف فرمانے دو بندے چلتے چلتے آئے آگر زن کر دینے اللہ دے پیغمبر اسی توانو اللہ دی قسم دینے ساڑھے درمیان فیصلہ اللہ دی کتاب قرآن مجید دے مطابق کرنا میرے پیغمبر نے فرمایا میں توڑی قسم مان لئیے میں توڑے درمیان فیصلہ کرانگا تے اللہ دی کتاب قرآن مجید دے مطابق کرانگا کیا ساڑھے اندر بھی یہ جذبہ موجود ہے میرے تیرے درمیان اختلاف ہو جائے ساڑھے اندر کوئی مسئلہ پیدا ہو جائے اسی اللہ دی کتاب قرآن مجید دے مطابق فیصلہ کریے میرے پیغمبر نے فرمایا گل کرونا گل کیے ایک کہن والا کہتا ہے میرا بیٹا یہ دے کل کم کریا کردہ میرا بیٹا دے کل ملازم سی انہیں جناب یہ دے کر دے اندر انہیں بدکاری کی دیئے دی بی بی دے نال میں نے ایک 100 بکری دیتی ہے نال ایک خادم دیتا ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ دے پیغمبر نو کہن لگا میں کئی عالمہ کل پوچھیا کہ اے انج ہو سکتا ہے لیکن عالم کہن لگے ایک قرآن حدیث دے مطابق تو سانی کی داؤ قرآن تے کہندہ ہے تو اڈا بیٹا اگر کمارا ہے انہوں 100 کوڑے مارے جان گے انہوں جلا وطن کر دیتا جائے گا 1 سال واسطے اللہ دے سونے پیغمبر جی کیا مسئلہ انجی ہے میرے پیغمبر نے فرمایا مسئلہ انجی ہے اپنیاں بکریاں تے اپنا خادم واپس لے لے تیرے بیٹے نو 100 کوڑے بجن گے اللہ دے قرآن دے مطابق تیرے بیٹے نو جلا وطن کیتا جائے گا تے دوسرے دے بارے میرے پیغمبر نے فرمایا میرے صحابہ اس عورت کل جاؤ نا جدے نال بدکاری ہوئی ہے او دے کل تحقیق کرو نا اللہ دے قرآن دے مطابق انہوں رجم کر دیتا جائے میرے نبی دے صحابہ گئے او دے کل تحقیق کیتی ہے ان کر کے انہوں رجم کر دیتا گیا ہے اے اللہ دے قرآن دے مطابق فیصلہ میرے پیغمبر نے کیتا ہے مسلمانوں ساڑیاں عدالتاں دے اندر ساڑیاں کچہریاں دے اندر کیا فیصلہ قرآن دے مطابق ہو رہا ہے یا اپنیاں من مرضیاں دے مطابق ہو رہا ہے اللہ اکبر اللہ جس معاشرے دے اندروں انصاف چلا جائے قرآن و سنت چلا جائے اس معاشرے دے اوپر اللہ دی طرفوں عذاب آیا کردہ ہے او جس شکل دے اندر بھی آئے او مہنگائی دی شکل دے اندر آئے یا برے حکمرانہ دی شکل دے اندر آئے اللہ رب العالمین دی طرفوں سزا ضرور مل دیئے میرے پیغمبر نے فرمایا اے میرے صحابہ منو مستہ نظر نہیں آندہ منو مستہ نظر نہیں آندہ اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا منو ثابت بن قیس نظر نہیں آندہ نبی پاک نے صحابی سے پیجیا حضرت ثابت بن قیس نے کر دے اندر نبی پاک نے صحابی گئے نے ثابت بن قیس نے پوچھا کی حال ہے کہنے لگے میرا تے کوئی حال نہیں بڑا برا حال ہے بڑا برا حال ہے کیوں بڑا برا حال ہے سارے عمل تے برباد ہو گئے سارے عمل تے برباد ہو گئے منو تے اللہ نے اللہ رب العالمین دی جہنم دے اندر میں چلا جاواں گا اللہ اکبر پریشان اپنے
گھر دے اندر بیٹھے نے اس صحابی واپس آ کے نبی پاک نو دسدا ہے اے اللہ دے سونے پیغمبر ثابت بن قیس نے تے اے گل کیتی ہے کہ میرے سارے عمل برباد ہو گئے عمل برباد کیوں ہوئے نے کہ میری آواز اونچی ہے اللہ رب العالمین نے حکم دیتا ہے یا ایو الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی اے ایمان والے ہو اپنے نبی تو اپنی آواز بلند نہ کریا کرو اپنے نبی تو اپنی آواز اونچی نہ کریا کرو اگر اپنے نبی تو آواز اونچی کرو گے تے اللہ تواڈے عملاں نو برباد کر دے گا میری آواز تے میرے نبی تو اونچی ہے فطرت نہیں اونچی ہے میرے عمل تے برباد ہو گئے میرے پیغمبر نے صحابی نو واپس بھیجیا ہے اے میرے صحابی جا کے میرے اس ثابت بن قیس نو پیغام دے دے تو جہنم والیاں دے اندروں نہیں بلکہ اللہ نے تیرے تے جنت نو واجب کر دیتا ہے اللہ نے تیرے اوپر جنت نو واجب کر دیتا ہے اللہ اکبر اللہ صحابہ دا ایمان اللہ نو پسند آیا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا جنتی ہر یار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اللہ رب العالمین سانو حقیقی معنی دے اندر قرآن نال پیار کرنے والا بنائے اللہ اس قرآن دی وجہ تو سانو دنیا دے اندر بلندیاں عطا کرے عزتاں تے شاناں تے مقام عطا کرے اللہ اس قرآن دی وجہ تو کل قیامت والے دن سانو جنت الفردوس دا داخلہ عطا کرے اللہ سانو توفیق دے وے دنیا دے کافراں نو پیغام دئیے او کافرو ظالمو صلیبیو یہودیو ہندوو مر سکنے کٹ سکنے ہیں بیٹے قربان کر سکنے ہیں جانا دے سکنے ہیں لیکن اللہ دے قرآن دی توہین برداشت نہیں کر سکتے مسلمانوں آؤ اللہ دے قرآن دی حرمت واسطے کھڑے ہو جائیے نبی پاک دی حرمت واسطے کھڑے ہو جائیے رب کعبہ دی قسم عزت دی زندگی گزاریے یہ دنیا دی زندگی آج تے کل نہیں کل لیتے پرسوں نہیں اللہ رب العالمین دے کل جانا ہے انجدہ عمل لے کے جائیے کہ آسمانہ دا پروردگار راضی ہو کے کہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ میرے بندے تو ایک ایک لمحہ میری رضا دے مطابق گزار کے آئے قرآن نال پیار کرنے والا صاحب قرآن نال پیار کرنے والا میرے بندے آج تو میرے تیرازی تے آج میں تیرے تیرازی فادخلی فی عبادی وادخلی جنتی میرے بندے جنت دے اندر چلا جا میں تیرے تے مطمئنہ تو میرے تے مطمئنہ تو میری جنت دے اندر چلا جا آ میرے پاس آ میری رحمت کا سہارا تیرے لیے ہے جا میری فردوس میں جا میری جنت کا نظارہ تیرے لیے ہے اللہ رب العالمین عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین